سارے سونے نے میرے سرور دے کیا کہنے میں لکھے جائے نبی سارے سونے نے نبی سارے سونے نے میرے سرور دے کیا کہنے دلاں وچ پیا وسدا دلاں وچ پیا وسدا میرے دل دے کیا کہنے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ایک تے جوان ست چکدا ساڈے مزاج دا لب کے بایا جے بنڈل آف تھینکس یار باقی تے پتہ نہیں مریم نواز دے سارے مزاج دے مطابق بندے بٹھائے جے ایک تے ساڈا منڈا بٹھایا جے شکریہ تہاڈا تاجدار ختم نبوت دلاں وچ پیا وسدا میرے دل تے کیا کہنے اور عطا کر سونے آسانو خدا معطی قاسم تو انما انا قاسم واللہ یوتی پتر سر اٹھا ترجمہ عطا کر سونے آسانو خدا معطی قاسم تو جے دیتے جگ پیا پلدا تیرے لنگے دے کیا کہنے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت دلاں وچ پیا وسدا میرے دل دے کیا کہنے اور مسلم شریف دی حدیث دا قبلہ ترجمہ احد ہلے تے رک جاوے اشارہ جد تیرا پاوے احد ہلے تے رک جاوے اشارہ جد تیرا پاوے تیرے پیراں دے نال وجے ہوئی ٹھوکر تے کیا کہنے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت پیا وسدا میرے دل دے کیا کہنے تے کئی بندیاں نے ساڈا ملک قبلہ بڑا سوچ سمجھ کے 25,000 لایا وہ بھی مہینے بعد ہائے ہائے مہینے بعد ساڈے نال کدھر نکلو نا قبلہ تانوں دسیے نا اسی 25,000 مہینے والے ہیں یا رات دے لاکھ والے ہیں قبلہ تسی کی سمجھیا محمد دے نوکراں نوں میں لکھیا ہے او وچ قدماں دے رکھ دائے تختانوں تے تاجانوں او وچ قدماں دے رکھ دائے تختانوں تے تاجانوں زمانہ سا رکھیں دائے تیرے نوکر تے کیا کہنے تاجدار ختم نبوت دلوں وچ پیا وسدا میرے دل دے کیا کہنے جنہاں دی قسم چکدائے ظہیر احمد کلام اللہ جنہاں دی قسم چکدائے ظہیر احمد کلام اللہ میں
صدقے او نہ زلفاں دے میں صدقے او نہ زلفاں دے میں صدقے صدقے او نہ زلفاں دے میں صدقے او نہ زلفاں دے میں صدقے او نہ زلفاں دے رخ انور دے کیا گہنے دلاں وچ وہ پیا وسدا میرے دل دے کیا گہنے نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ لیا بیٹے اشتہار پیش کر وعدے کے مطابق صدر بزم پیر طریقت رہبر شریعت حضرت قبلہ محترم المقام مخدوم ابو بکر شاہ صاحب الہاشمی دامت برکاتہم العالیہ، زینت محفل محترم المقام عزت مآب حضرت قبلہ علامہ منیر احمد صاحب سلمہ اللہ، دیگر چمک دے دمک دے نور بار ضیا پاش روشن روشن تاباں تاباں چہریاں دے نال جلوہ فرما علماء و مشائخ نقیب بزم ثنا خانان مصطفیٰ بانیان مہمانان سامعینوں حاضرینوں ناظرین ذوی الاکرام والاحتشام، اج دا ایک خوبصورت پروگرام حضور تاجدار کشور رسالت صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم اور حضور دی آل و اصحاب دیاں بارگاہاں وچ ہدیہ محبت و عقیدت و ارادت پیش کرنے واسطے ساڈے پیارے مرید برخوردار شہباز علی قادری محترم المقام جناب عدنان علی محترم المقام جناب شان علی و دیگر ساڈے پیارے بھائیاں اور بیٹیاں نے مل کے ترتیب دیتا ہے۔ تسی جتنے بندے میرے بیٹے میرے بزرگ میریاں بہو بیٹیاں ماما بہناں پیارے بچے بچیاں جتنے بھی آئے ہو، آپ نہیں آئے سارے بلائے گئے ہو، اور تسی سارے اس محفل دے چیف گیسٹ ہو۔ خدا بند متعال توڑا اس سونا خرچہ اور آمینہ دے در یتیم دا چرچا اپنی جناب کرم اچ قبول اور منظور فرمائے۔ تے میں توڑے قابو آیا جیو جیا مرضی سلوک کرو، آج تے شکوہ بندہ ہی نہیں، کیونکہ آج عالم اور خطیب دی حیثیت نل نہیں آیا، آج تے مریداں دے گھر بلایا ہے۔ وہ کسے بابے نے کیا سی نا کہ بھئی انہوں اینج نہ مار انہوں بن کے مار، سمجھ گئے ہو نا؟ اب پہلے تسی منڈا ساڑھے بیعت کرایا ہے، آستانے نل متعلق کرایا ہے، تے پھر تسی صد کے 1.5 گھنٹہ اتباہ کے انتظار کرایا کہ بھئی انتے پیر بن کے بیٹھے ہیں، صدر محفل بن کے بیٹھے ہیں، انتے نہیں اٹھ کے نخرہ کر کے گڈی جی دوڑ کے تے نہیں نہ بہ سکتا۔ اللہ پاک جل شانہ توڑیاں مسکراہٹاں نو سلامت رکھے، توڑے چہرے دی مسکراہٹ تکن واسطے میں گل کیتی ہے، ورنہ کوئی ایسی بات نہیں۔ اسی سارے حضور دے گداماں رل کے اپاں ذکر کرنے چند کڑیاں، اور دعا کرو اللہ سانو ساریاں نو اچھا انسان اور سچا مسلمان بنائے۔ پیارے بیٹے نے ایتھے آ کے جدوں کروں تیاں رانیاں نے انتظام کیتا سی کھانے دا، کھانا شانا کھلا کے تے لے آ کے تے کہندے حضور میں ایک گزارش کرنی ہے، میں کہا پتر 100 گلاں کر، تے کہندے جی
शाने मौला अली पढ़नी जे। ਉਹ ਮੈਂ ਆਖਿਆ ਉਹ ਕਮਲਿਆ ਇਹ ਤੇ ਫੋਨ ਤੇ ਪਹਿਲੇ ਦੱਸੀਦਾ ਜਦੋਂ ਆਲਿਮ ਕੋਲੋਂ ਟਾਈਮ ਲਈਦਾ ਤੇ ਤੂੰ ਹੁਣ 10 ਮਿੰਟ ਬਾਅਦ ਮਹਿਫਲ 'ਚ ਖੜਨਾ ਹੈ ਤੇ ਹੁਣ ਉਨਵਾਨ ਦੇ ਰਹੀ ਹੈ। ਤੇ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਕਿਹਾ ਚਲੋ ਕੋਈ ਨਹੀਂ, ਪੀਰਾਂ ਨੇ ਆਣਾ ਤੇ ਹੈ ਹੀ ਹੈ ਤੇ ਇੱਥੇ ਹੀ ਦੱਸ ਲਵਾਂਗੇ। ਤੇ ਉਨਵਾਨ ਪਹਿਲੇ ਤਰਤੀਬ ਦੇਈਦਾ, ਲੇਕਿਨ ਕੋਈ ਐਸੀ ਬਾਤ ਨਹੀਂ ਆ ਸਾਡੀ ਤੇ ਘਰ ਦੀ ਗੱਲ ਹੈ ਨਾ। ਓਏ ਉਹ ਵੀ ਕੋਈ ਪੋਤਰਾ ਜਿਹੜਾ ਆਪਣੇ ਦਾਦੇ ਦਾ ਕਸੀਦਾ ਨਾ ਪੜ੍ਹ ਕੇ ਸੁਣਾ ਸਕੇ। गल असी मुस्तफ़ा जाने रहमत तो करनी है शुरू, क्योंकि सुनन नबी दाऊद शरीफ दी हदीस नंबर 8 जे आका फरमांदे ने इन्नमा आना लकुम बिमंजिलतिल वालिद। ओ लोगो तुसी सारे रूहानी एतबार नाल मेरे धीयां पुत्तर हो, मैं तुहाडे वास्ते इंज ही हां जिवें धीयां पुत्तरां वास्ते बाप हुंदा है। आओ नबियां दे सरदार दी गल शुरू करिए। किबला असी माड़े लोग, कमीने लोग, असी अपनियां सरकारां नूं की भेज सकने हैं, मगर सोहने रब ने साडे ते करम कमाया है। वो कहंदा है सारी कायनात नूं असी वंडण वाला बना के मुस्तफा नूं भेजिया है, मगर मेरे महबूब दा कमी भी जे चाहे ना कुछ भेजना तो लै फिर भेज सकना है। मौला की अल्लाह फरमांदा है दरूद पढ़, दरूद पढ़, तेरी नज़र मोहम्मद दी बारगाह च कबूल करके भेजी जाएगी। और दरूद अरबी सलातुन बमाना रहमत, इस्तिलाही एतबार नल उम्मती दे होंटां चों निकलन वाली वो दुआए रहमत हुंदी है जिहड़ी वो अपने रसूल या पैगंबर या नबी दे हक च मंगदा है। ते अल्लाह चाहुंदा है कि मेरे महबूब दी बारगाह आलिया दे अंदर उम्मती नजराना मोहब्बत पेश करन। मैं कुर्बान ते निसार जावां, अल्लाह पाक जल्ला शानहू ने कुरान विच हुक्म फरमाया 22वां पारा सूरह अहज़ाब दी आयत नंबर 56, इन्ना अल्लाह व मलाइकतहू युसल्लूना अलल नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि वसल्लिमू तस्लीमा। पुत्र ए लंबी चौड़ी डिटेल विच नहीं जाते, करीब अहले हदीसां दी मस्जिद है वो कहन ही नहीं ना कि किबला शहबाद अली कादरी दा पीर कोई अनपढ़ बंदा सी। इस वास्ते थोड़ा दस देवां, इन्ना हरफज हुरूफे मुशब्बा बिल फेल, अल्लाह इन्ना दा इस्म इस्मुल जलाला शरीफ हालत नस्बी अंदर सदके जामा वाओ आतिफ मलाइकतहु मुरक्कब इजाफी इसमें ज़मीर हु परो नाउन राजे वे किबला इस्मुल जलाला शरीफ वाल सदके जावा युसल्लूना सुलासी मजीद फीह दे बाबे तफईल विचों तस्लीतुन दा मसदर है सीगा फेले मुजारे जमा मुजक्कर गायब वाला अला हुरूफ जारा विचों अन्नबी मादा गैब दियां खबरां देण वाला सदके जावा अल्लाह फरमांदा बेशक अल्लाह ते ओदे नूरी फरिश्ते ओए मुहम्मद मुस्तफा ते दुरूद भेजदे ने या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि वसल्लिमू तस्लीमा। पुत्र सारी सरफ नहव पासे ते रख, तस्लीमन मफऊल मुतलक दा मजा लेना। अल्लाह फरमांदा है ऐ मेरे हबीब दे उम्मतियो तुसी भी मेरे महबूब ते दुरूद भेजिया करो, नाले रज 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 के सलाम भेजिया करो। अच्छा जी किबला ये मुस्तफ़ा ते रज रज के सलाम क्यों और रज रज के दुरूद क्यों? क्या कि ताकि पता चले ओ बाकी नबी सन ए नबियां दा ताजदार बन के नबियां दे काफले दा सलार बना के भेजिया गया है। इमाम अजल इमाम इस्माइल मालिकी अल मरूफ इमामुल कादी 3री सदी हिजरी दे बहुत बड़े मुहद्दिस शहीद कबीर गुजरे ने। आपकी अरबी किताब मुस्ततब फदलुस सलाती अलन नबी जी दमिश्क तो तबाशुदा मेरी जाती लाइब्रेरी विच मौजूद है। सफ़ा 48 हदीस 45 नंबर पढ़न लगा। अन अबी हुरैरा रज़ियल्लाहु अन्हु क़ाल क़ाल नबी सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम सल्लु अला अंबिया इल्लाहि व रुसुलिहि फ इन्नल्लाह बअसहुम कमा बअसनी औ कमा क़ाल। सर उठायो, बच्चियां दियां छोटियां बच्चियां दियां आवाज़ां मैनू इतनियां आ रही ने, मैनू आप नहीं पता लग रहा मैं की कह रहा।
او پتر سر اٹھائیو مصطفیٰ بولے فرمایا نبوت دا حق جے امتیاں اتے کہ او لفظ درود پہ دیا جائے اے لوگو تسی سارے نبیاں تے اللہ دے رسولاں تے درود پہ دیا کرو کیونکہ جیویں انہیں مینوں مبعوث کیتا اسی طرح عیسیٰ تو لگ کے آدم تک آدم تو لگ کے عیسیٰ تک سارے نبیاں تے رسولاں نو دھرتی اتے اللہ نے بھیجیا ہے کیونکہ نبی دا حق ہے کہ امتی انہاں دی بارگاہ چ درود بھیجے صدقے جاما او تسلیماً فرق میرے رب نے تاں رکھیا تاکہ پتہ لگے آدم تو لگ کے عیسیٰ تک اور درود پڑھیا جاندا ہے مگر تاجدار ختم نبوت تے رج رج کے درود پڑھیا جاندا ہے تاکہ پتہ لگے او کلے نبی اے نبیاں دا نبی بن کے آن والے تے میں لکھے سارے نبیاں دے رتبے بجا ساڈے آقا دی ریس نہیں تاجدار ختم نبوت سارے نبیاں دے رتبے بجا ساڈے آقا دی ریس نہیں سارے نبیاں دے رتبے بجا ساڈے آقا دی ریس نہیں او ٹھہرے حبیب خدا کبو نا او ٹھہرے حبیب خدا ساڈے آقا دی ریس او دے ورگا کوئی آ نہیں سکدا قبلہ توڑا پیار میں نے یاد رہے گا او دے ورگا کوئی آ نہیں سکدا او دے رتبے کوئی پا نہیں سکدا گل مکدی ظہیر مکا ساڈے آقا دی میرے مصطفیٰ دا درود امتی جدوں لائکا گفٹ بطور تحفہ درود بھیج دے امتی دی اپنی قسمت سنورنی شروع ہو جاندی ہے امام ابن الملقن علیہ الرحمہ دی عربک بک حدائق الاولیاء دار الکتب العلمیہ بیروت تو چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے قبلہ سر اٹھائیو کل جلدہ 2 جلد نمبر 1 پیج نمبر 33 اتے لکھیا ہوئے ان رجلن عطا النبی او میرے نبی پاک علیہ السلام دا دربار سجیا ہوئے ابو بکر عمر عثمان و علی بیٹھے ہوئے نے او میرا نبی اپنے صحابہ دی باراتی چلاڑا بن کے بیٹھا انج پھبریا ہوئے گا جو میں تاریاں دی نوری کہکشاں اندر 14ویں رات دا چن پھب دائے اچانک ایک بندہ آ گیا اونٹ دوڑاندہ ہویا باروں نے اونٹ کھڑا کیتا میرے آقا کریم دی بارگاہ وچ آ گیا محوے گفتگو ہو گیا پچھو ایک بندہ آیا نال 2 بندے لے کے یعنی 3 بندیاں دا گروپ آیا آ کے کہندا یا رسول اللہ اے جڑا تہاڈا صحابی ہے نا اے میرا اونٹ چوری کر کے لیا ہے جڑا باہر نے بنے ہے صدقے جاواں میرے مصطفیٰ نے آنکھیں چکھ پائی فرمایا جاننا ہے نا میرے غلام اللہ نے قرآن پاک دی اندر چور دا ہاتھ کٹن دا آرڈر دیتا ہے 10 ذرا چوری کر کے آیا ہے انہیں آکھیا یا رسول اللہ میں اپنی صفائی وچ کی گواں میں تانوں ایک مشورہ ایک عرض کر دینا فرمایا کہنا کہندے یا رسول اللہ تأمرو بإحضار البعیر تسألو امن سرقہ سونیو تسی انج کرو ہاں مینوں جو پوچھ رہے ہو کہ تو تے نہیں چوری کیتا تسی انج کرو اونٹ نوں ہی بلا کے پوچھ لو نا کہ تینوں کون لے کے آیا ہے مصطفیٰ پاک علیہ السلام دے قدم چوم کے کہندے لجپال تسی پوچھ لو نا اونٹ نوئی کہ توں کے دائیں کون چور تیرا مصطفیٰ پاک نو مشورہ پسند آیا اونٹ کھول کے حضور دے دربار گہربار دے قریب پیش کیتا گیا میرے نبی نے سوال کیتا یا بعیر من انا اے اونٹ 10 ذرا میں کون صحابہ کہندے نہیں اونٹ نے کن چھنڈے
تے ہونٹ ہلائے فقال البعیر بلسان فصیح فصیح عربی زبان چ بولے انت رسول اللہ حقا حقا آقا جی تانوں کون نہیں جاندا رب دا نیلا گگن بھی جاندا ہے رب دا اے خاکی اے فرش بھی جاندا ہے سونے ہوئے گل حق ہے کہ تسی اللہ دے رسول بن کے آئے ہو میرے نبی پاک علیہ السلام نے متھا جم لیا صحابی دا فرمایا سجنا اللہ نے تینوں اتنا وقار عطا کیتا ہے کہ تیری گواہی تیری براءت دی شہادت اللہ پاک نے ایک بے زبان اونٹ کولوں دلوا دیتی ہے دس نظرہ کھیڑا کام کرنے جدی اللہ پاک نے جزا وچ تیرے واسطے اتنا بڑا انعام لوکاں دے سامنے رکھے ہے ہاتھ بن کے قدم جم گئے یا رسول اللہ مالی من کثیر عمل غیر انی لا اقوم ولا اقعد الا اصلی علیکا لاج پالو میرے کو لمبے لمبے سجدے نہیں لمبے لمبے رکوع و قیام نہیں لمبیاں لمبیاں تہجداں نہیں سونیوں میں دیگاں پکا کے نہیں ونڈدا میرے کو خیرات نہیں میرے کو بڑے بڑے وزن والے عمل نہیں ہاں ایک میری مستقرات مستقل عادت لج پالو میں اٹھ دیاں بیٹھ دیاں تو اڈی ذات تے درود بھیجدا رہنا میرے نبی نے فرمایا سر علا ذالک اس عادت نو حرز جان بنا لے پکا رمی اس عادت نو مرد دم تک اپنے نال رکھیں تے میں شہادت دینا فإن اللہ یبرئک فی من نار جہنم کما برأک من قطع یدک فی الدنیا اور جس طرح اللہ پاک نے میرے درود دی برکت نال تیرے ہاتھ کٹن تو تینوں بچا لے آئے نا اسی طرح میرا سونا رب او میرے درود دے صدقے نال تینوں آتش دوزخ تو بھی بچا لے گا صدقے جاما او جڑا مصطفیٰ تے درود پڑھ دیا پہ رنگیا جاندے اسے واسطے تے پھر میں لکھ کے لے کے آیا منگتے نبی تے اہل سنت درود والے منگتے نبی تے اہل سنت درود والے منگتے نبی تے اہل سنت درود والے ہن چپ نہیں رہنا کسی نے بھی منگتے نبی تے اہل سنت درود والے لٹ دے کریم رب دے رحمت درود والے اللہ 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 اذکر اللہ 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 لٹ دے کریم رب دے رحمت درود والے اللہ دے خاص بندیاں وچ نے شمار ہوندے اللہ دے خاص بندیاں وچ نے شمار ہوندے کر دے درود دی جد کثرت درود والے تاجدار ختم نبوت کریم رب دی رحمت درود والے ترمذی شریف دی حدیث مبارکہ نمبر 484 بسم اللہ آباد اللہ عزتاں وچ اضافہ فرمائے اچھا اے شبیر حسین تہاڈا نام ہے اچھا اے وہ بچہ جڑا مینوں تسی ملایا اچھا اچھا جی اے بھی بچہ نواں دنیا تے آیا کوئی 2-3 مہینے دی عمر ہوئے گی ماشاءاللہ تے ایک چھوٹا بچہ شبیر حسین نو اللہ پاک نے عطا فرمایا بھئی اے میٹھے میوے
حضور دی حدیث جے سرور کائنات نے ارشاد فرمایا مجمع الزوائد وچ میرے آقا دی حدیث لکھی ہے حضور فرماتے نے ان لکل شجرۃ ثمرہ وثمرۃ القلب الولد بھئی ہر درخت دا کوئی نہ کوئی پھل ہوندا ہے دل دا پھل اولاد ہوندی ہے جان دی امان پاواں تے پتر ایک اور چیز دساں تانوں ویکھ لو اے مولویاں دا پیراں فقیراں دا اعزاز جے اے بچہ جدوں پیدا ہوندا ہے نا رانے ثناء اللہ نال بھاویں انج دے تعلقات ہون مگر کوئی نہیں کہندا رانا صاحب دوڑے ہو اے بچے نوں گڑتی دیوانی سمجھ تے گئے ہی ہوو گے تعریف ہی کر رہا میں رانے ہوراں تعریف کر رہے ہیں رانے ہوراں نوں کوئی زحمت نہیں دیندا کہ بھئی نسیو جی اے گڑتی دیوانی بچے دے سر تے ہاتھ رکھیو اے ساڈے ملنگاں دے حق وچ اعزاز ہے قبلہ کیونکہ بندے جاندے نے کہ مولویاں کول بھاویں جُتی ایک اور رنگ دی ہوے ایک پیر اور رنگ دا پایا ہوے جراب بھاویں پاٹی ہوے بھاویں گلمے دے بٹن کھلے ہون پر اے پتہ ہوندا جڑا 5 ویلے اللہ اکبر دی صدا لاندا بندہ ایک نمبر ہے اعلی حضرت اعلی حضرت چرچا رہے گا چرچا رہے گا واہ واہ یہ کوئی شک نہیں پتر چرچے میرے آقا دے رہنے قیامت او کئی آئے کئی چلے گئے او کئی آئے جڑے کہندے سن اسی جانا نہیں خدا دی قسمیں انج کلے اللہ نے جویں کلن دا حق ہوندا اے بھی نہیں رہنے اے تے اللہ دے دستور نے نا یہ تخت تے تاج بھی بھلا کسی دے سگے ہوئے نے کدی ہمیشہ رہن والیاں چیزیں ہی نہیں ہے حضور دی حدیث سنے ہو جامع الترمذی حدیث نمبر 484 ان عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وآلہ وسلم اول الناس بی یوم القیامت اکثرہم علی الصلاۃ او کما قال اے تیو رانیوں کدرے تسی تھوڑا یا میری گل تے غور کرو نا پتر او میری تیو میرے وال بھی پورا توجہ کرو نا پتر جی لامے ہی دینے سن ایک دوجے نوں تے گھر ہی دے لینیاں او تیو رانیوں او سدینوں او میں تواڈے نال مخاطب ہاں پتر میں تانوں گل سنان واسطے آیا میری گل سنو نہیں آواز تھوڑی نہیں رکھو چپ کرو چپ کر کے سماعت کرو حضور دی حدیث میں پڑھی جے میاں مٹھو اللہ تیری مسکراہٹ نو سلامت رکھے آپ ملنگاں کول سیدھیاں سیدھیاں گلاں آقا فرماؤندے نے او منڈا سیریس ہو گیا میں شدائیا تینوں اے نہیں کیا تو نہ مسکرا میں تینوں دعا دیتی ہے اللہ تیری مسکراہٹ نو سلامت رکھے کھول کے مسکرا کہ سبحان اللہ آقا فرماندے نے کل قیامت دے دن میدان حشر وچ میرے سب تو بہتا نیڑے او ہوے گا جڑا دنیا وچ سب تو بہتا میرے تے درود پڑھدا رہیا ہوے گا میں قربان تی نثار جاواں امام دہلوی علیہ الرحمہ دی مسند الفردوس مکتبہ وحیدیہ پشاور پاکستان تو چھپی ہوئی عربی کتاب مستطاب کل جلداں 6 میری ذاتی لائبریری وچ موجود نے جلد 291 اتے حدیث مصطفیٰ لکھی ہوئی ہے ان عبداللہ ابن عمر رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم زینوا مجالسکم بالصلوات علی فإن صلاتکم علی نور لکم یوم القیامہ او کما قال میرے نبی فرماندے نے لوگو میرے تے درود بھیجیا کرو اے میرے امتیو درود بھیج کے اپنیاں مجلساں نو سجا لیا کرو کیونکہ میرے تے پڑھیا ہویا تھوڑا درود without meaning نہیں جے اے meaning less نہیں جے ابس نہیں نعوذ باللہ مومل نہیں لا یعنی بے معنی نہیں بیکار عمل نہیں سرکار فرماندے نے میں محمد تے پڑھیا ہویا تھوڑا درود کل قیامت دے دن تواڈے واسطے حشر دے ہنیریاں وچ نور ہوے گا
تائیں تے کہہ رہی ہیں لٹ دے کریم رب دی رحمت درود والے لٹ دے کریم رب دی کبو رحمت درود اس بزم وچ فرشتے آندے شریک ہوویں اس بزم وچ فرشتے آندے شریک ہوویں جس بزم وچ کر دے شرکت درود والے جس بزم وچ کر دے مخدوم جی کبو نہ میاں مٹھو تسی بھی شرکت درود والے منگتے نبی تے اہل سنت درود والے سونے نبی دے آلو اصحاب نال ڈاڈی رکھ دے غلامی والی نسبت درود والے منگتے نبی دے اہل سنت درود والے رب دے حبیب بولے وچ جنتاں دے سجنا رب دے حبیب بولے وچ جنتاں دے سجنا حاصل کرنگے میری سنگت درود والے تاجدار ختم نبوت لٹ دے کریم رب دے رحمت درود والے دوزخ زہیر مسکن ہر دشمن نبی تا دوزخ زہیر مسکن میرے پترو توڑا پیار میں نو یاد رہے گا اے تسی میں نو نظرانہ دے رہے ہو میں نظرانہ تو انو دے کے چلنا قبلہ اے دو بسرے نال کھڑنے دی اپنی تیاں نو پتران نو اپنے کلاس فیلوز نو کلیگز نو کل جا کے سنانے جے دوزخ زہیر مسکن ہر دشمن نبی دا رب دی پھرنگے ویکھیں جنت درود والے توجہ ہے سارے آن دی مصطفیٰ پاک علیہ السلام دا درود امتی بطور توفہ حضور دی بارگاہ وچ پیش کر دے پتر آباد رو اللہ پاک عزتاں وچ اضافہ فرمائے لمبی زندگی دے وے میں قربان جاواں اے اولاد مٹھڑے میوے اللہ اللہ اس سب نو نہیں ملدا اے پھل خوش نصیباں نو عطا ہوندے آؤ ذرا اگے چلیے قبلہ میرے کریم آقا دی حدیث سنیا امام ابن بشکوال علیہ الرحمہ دی عربی کتاب القربت الى رب العالمین بالصلاة علی محمد سید المرسلین العلمیہ بیروت تو چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے صفحہ نمبر 32 حدیث نمبر 16 پتر لک ایٹ می میرے والے ویکھی میں حدیث پڑھن لگا ان انس بن مالک رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ما من عبد یصلی علی تعظیما لحقی الا خلق اللہ جل جلالہ من ذالک القول ملک له جناحان جناح بالمشرق وجناح بالمغرب فیقول اللہ له صلی علی عبدی کما صلی علی نبی فہو یصلی علیہ الى یوم القیامہ او کما قال ترجمہ سنیو آقا فرماندے نے جدوں کوئی میری تعظیم دا حق سمجھ کے میرا امتی میرے تے صرف ایک مرتبہ پتر ایک مرتبہ سرکار
سرکار فرماندے نے میرے تے نظرانے محبت درود دی شکل چ میرے ول تحفہ بھیجدا ہے نا حضور فرماندے نے او دے درود دی وجہ تو اللہ ایک نوری فرشتہ پیدا کر دیندا ہے او دے دو پر ہوندے نے ایک پر مشرق اندر ایک پر مغرب اندر اس طویل الجسد فرشتے نو اللہ حکم دیندا ہے اے فرشتیا صلی علی عبدی کما صلی علی نبی جی اور جس طرح اس میرے نبی دے امتی نے میرے نبی تے درود بھیجی ہے تو اے دے تے درود نازل کر یعنی رحمت نازل فرما حضور فرماندے نے فہو یصلی علیہ الی یوم القیامہ قیامت تک کو فرشتہ او دے تے رحمت دے پھلاں دی بارش کردا رہندا ہے پتر میں آن لگا مولا علی دی بارگاہ وچ شہباز قادری تے دے یاراں دی فرمائش پوری کرن لگا آخری حدیث پاک سنیو اس عنوان تے امام یوسف من اسماعیل نبہانی علیہ الرحمہ دی مشہور و معروف کتاب مستطاب افضل الصلوات علی سید السادات ملک شام دے شہر حلب تو پبلش ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے صفحہ 85 اتے میرے آقا دے مٹھڑے بول سنہرے قول لکھے ہوئے نے یہ دے نال نال امام شارانی دی کتاب کشف الغمہ ان جمیع الامہ رشیا دی ریاست ڈگسٹن یہ دی 82% آبادی مسلم قبلہ یہ دی ایک کمپنی دار الرسالہ انہوں نے کتاب چھاپی 2 جلداں وچ عربی زبان وچ میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد 1 پیج نمبر 740 اتے حدیث لکھی ہے آقا فرماندے نے جیڑا بندہ میرے تے درود پڑھدا ہے اللہ دی بارگاہ چ رو کے کہندا ہے اللہم صلی علی روح محمد فی الارواح اے اللہ روحاں وچوں محمد دی روح تے درود بھیج اللہم صلی علی جسد محمد فی الاجساد اے اللہ جسماں وچوں محمد دے جسم تے درود بھیج اللہم صلی علی قبر محمد فی القبور اے اللہ قبر وچوں مصطفیٰ دی قبر تے درود نازل فرما سرکار فرماندے نے رآنی فی منامہ جڑا یہ درود پڑھے گا خواب وچ میرا جلوہ تکے گا خواب وچ میرا جلوہ تکے گا جڑا خواب وچ مینوں تکے گا رآنی یوم القیامہ او قیامت والے دن بھی میرا جلوہ تکے گا جڑا قیامت والے دن میرے درشن پائے گا شفاعت لہی میں او دی شفاعت کراں گا ومن شفاعت لہو شارب من حوضی کہ جدی میں شفاعت کراں گا او میرے حوض کوثر دا ٹھنڈا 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 مٹھا مٹھا آیا نا منہ جو پانی ٹھنڈا مٹھا جام پیوے گا حضور فرماندے نے تے جیڑا میرے ہتھوں جام پیوے گا حرم اللہ جسدہ علی النار او میں حسین دا کریم نانا گارنٹی دے رہا اللہ او دے جسم نو جہنم دی اگ تے حرام کر چھڑے گا اس واسطے تے پھر میں لکھی ہے میرے نبی کی ذات پہ درود ہو سلام ہو جان کائنات پہ درود ہو سلام ہو درود ہو سلام ہو درود سلام ہو چاند توڑنا تیرا خوے کو موڑنا تیرا چاند توڑنا تیرا خوے کو موڑنا تیرا خوے کو موڑنا تیرا سارے معجزات پہ کہو درود ہو نام ہو صلی علی نبی یہ نا خوش نصیب بولے گا صلی علی محمد امتی کے غم میں ہی رو کے جو گزار دی
رو کے جو گزار دی ایک ایک رات پہ درود سلام ہو میں قربان جاواں ٹائم تھوڑا گلاں بہت زیادہ اللہ سانو ساریاں نو حضور دے درود دیاں برکتاں لٹن دی توفیق عطا فرمائے اے وظیفہ قبلہ ڈائریکٹلی اللہ دی بارگاہ جلالت وچ ایکسیپٹیبل آہا ہن اگلی گل سنی اور لک ایٹ می پتر میرے ول ویکھن نوں مزہ آن لگا جے صدقے جاواں شہباز قادری نے کیا ہے شان علی عدنان علی تے ساڈی یہ جڑی پوری ٹیم ہے جنہاں نے مصطفیٰ جان رحمت دی محفل سجائی ہے انہاں دی خواہش ہے کہ اسی علی دے پوترے دے منہ وچوں مولا علی دیاں شاناں سننا چاہنے ہاں کون علی میرے ول تکیو کون علی مصطفیٰ پاک علیہ السلام دیو دیوانے ہو اے کوئی بندہ کہندے اسی سید ہونے ہاں کیوں جی جی ساڈے بوئے تے لکھے ہے سید صاحب جی اسی سید ہونے ہاں ساڈے شناختی کارڈ تے ساڈے جی ساڈے میرے سکول دے قوائف تے کالج یونیورسٹی دی سند تے لکھے میں سید ہونا اور میرے ڈاکومنٹس وچ لکھے میں سید ہونا صدقے جاواں او اے جڑے سید نے انہاں نو شناختی کارڈاں نے سید ڈکلیئر کیتا علی نو سید کنے آکھیا مستدرک للحاکم سامنے بٹھا کے میرے دادے نو فرمایا یا علی جو انت سیدن فی الدنیا و سیدن فی الاخرہ اے حیدر تم ایتھے بھی سید ہیں تم اوتھے بھی سید ہوئے گا آپس دی گل ہے میں ہی زور لا لا کے چلا ہو گیا جناب تے ایتھوں انج کر کے ویکھدے نے تے انج کر کے پھر انج کر کے سیدھے پدرے ہو کے پھر بہ جاندے نے او کوئی چلے ہو مولا علی کو کلا میرا ہی مولا ہے تہاڈا بھی تے مولا ہی ہر کوئی جذباتی بھی تے ہویا کرو کسے گل تے ہر گل دا فیصلہ دماغ کولوں لیندے ہو او چلے ہو کدی کدی دماغ کولوں نہیں دل کولوں فیصلے لئی نے ایتھے تک ہاتھ چوک کے کہو نعرہ حیدری نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ حیدری ہو از حیدر کرار میں صدقے جاواں ترمذی میرے آقا کریم علیہ السلام نے جدو مکہ تو ہجرت کی تھی مدینہ شریف آ گئے سارے صحابہ انصار اور مہاجرین نو آپس وچ کنیکٹڈ کر دیتا بھائی بھائی رشتہ مواخات قائم کر کے بنا دیتا علی امانتاں واپس کر کے آئے پتر سر اٹھا تو گل نو پک نہیں کیتا علی نو میرے مصطفیٰ نے چھڑیا سی کہ تو امانتاں واپس کر کے آنے علی نو بستر تے سلایا صدقے جاواں تے مرشد ابو بکر نو میرے نبی نے نال لے لیا ہائے ہائے نقیب بزم سمجھ گئے بھئی پہنچ گئے قبلہ بھیا آباد رہو اللہ تنو جزاواں عطا فرمائے جڑے نہیں سمجھے میں سمجھا دینا علی نو بستر تے سلایا صدقے جاواں تے مصطفیٰ نے حضرت ابو بکر نو نال لیا تے امام غزالی لکھ دینے مکاشفہ دی اندر حضرت نبی کریم کو ایک سبز رنگ دی چادر سی سرکار عید الاضحیٰ اور عید الفطر تے مقدس موقعیاں تے استعمال کر دے سن علی دا متھا چوم کے فرمایا علی لیٹے نہ ذرا میرے بستر تے علی لیٹے مصطفیٰ نے اپنی چادر کھولی تے اتے دے کے فرمایا ہرے رنگ دی چادر یاد رکھی ہرے رنگ دی چادر اتے دے کے فرمایا علی سو جا سو جا سو جا علی نے دوجی گالی نہیں کی تھی اکھاں بند کر لیں صدقے جاواں کیونکہ علی جان دے محمد نے کیا ہے سو جا ہن تے مٹھڑی نیند آئے گی اللہ دے حکم نال صدقے جاواں میرے نقطے تے غور کریو مصطفیٰ پاک نے علی نو سبز چادر وچ سلایا قبلہ پان کھاندے سونے لگ رہے ہو پان کھاندے سونے لگ رہے ہو اے مٹھا پانے تے پھر سونا ہے اگر نشی والا تے پھر چھوڑ دیو پتر سر اٹھائیو ذرا صدقے جاواں ہرے رنگ دی چادر مصطفیٰ نے علی دے اوتے دے کے فرمایا علی سو جا لک ایٹ می انظروا الیہ بھائی جان تواڈے چہرے دی مسکراہٹ تو بالا ہوے گی علی دے اوتے سبز رنگ دی چادر دتی فرمایا علی سو جا علی ہرے رنگ دی چادر اندر سو گئے محمد آقا تواڈیاں عنایتاں دی تقسیم تو قربان جاواں ایک نو ہری چادر وچ سلا لیا ایک نو ہرے ہرے روزے وچ سلا لیا
اور پچھلے بندے جذباتی اجے بھی نہیں ہوئے کبو حیدر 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 تے میں لکھیے جگ پاویں خفا ہووے چلو حیدر دی گل کریے ہاں جگ پاویں خفا ہووے چلو حیدر دی گل کریے جگ پاویں خفا ہووے چلو حیدر دی گل کریے جگ پاویں خفا ہووے چلو حیدر دی گل کریے جگ پاویں خفا ہووے چلو حیدر دی گل کریے خوش سونا خدا ہووے قبلہ آباد رہو چلو حیدر دی گل کریے چلو حیدر دی حیدر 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 چلو حیدر دی گل کریے اور سمجھدار سماعتاں دی نظر کرن لگا سنی بریلوی دا لکھیا شعر سادات دے منکر دے سینے چ ظہیر احمد سادات دے منکر دے سینے چ ظہیر احمد ایک حشر پاپا ہووے چلو حیدر دی گل کریے حیدر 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 نعرہ حیدری نعرہ حیدری ضرورت دے ویلے سوالی بلیندے نے جلال وچ ہمیشہ جلالی بلیندے نے منکر تے شرم تو ایویں چپ نے پاکاں دے ذکر چے حلالی بلیندے نے نعرہ حیدری نعرہ حیدری میں صدقے جاواں او میرے پترو سر اٹھایو قبلہ سلطانی صاحب آباد رہو توڑا پیار میرا سرمایہ حیات سنیو ذرا گل توجہ دے نال کون علی ہن تک تسی جنیاں گلاں سنیاں تسی پہلے بھی سنیاں ہون گیاں لیکن ہن جڑی میں گل پڑھن لگا قبلہ تسی زندگی چ پہلی مرتبہ سننی ہے امام عبد الرؤوف المناوی علیہ الرحمہ دی عربی کتاب کنوز الحقائق العلمیہ بیروت تو چھپی ہوئی 2 جلداں والا نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 2 صفحہ نمبر 344 اتے میرے آقا دی حدیث لکھی ہوئی مزان لگائی پتر ہون اللہ اللہ میں حضور دی حدیث پڑھن لگا ان انس بن مالک رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم صاحب سر علی بن ابی طالب او کما قال سار اٹھا پترا مصطفیٰ فرماندے نے لوگو علی نو ایویں نہ سمجھو علی میں محمد دا رازدان جے اور پچھلے بھی بندے ٹھوک بجا کے کہو سبحان اللہ صدقے جاواں حضور فرماندے نے میرا رازدان علی ہے میرا رازدان علی ہے میرا رازدان علی ہے ہن قبلہ ساڈے راز ہور طرح دے ہوندے نے کوئی نو دا راز کوئی دھی دا راز کوئی پتر دا راز کوئی پیسیاں دا راز کوئی بینک بیلنس دا راز چودھری جی ساڈے راز ہور طرح دے اوے حسن حسین دے کریم نانا جی دے راز ہور طرح دے حضور دے راز علم دے راز ہوندے نے جڑے میرے نبی نے علی نو عطا کیتے ہن تسی کہو گے تینوں کنج پتہ لگ گیا بھائی یہ علم دے راز سن او میں دوسری حدیث نال اس حدیث دی شرح کرن لگا امام اجل امام سیوطی علیہ الرحمہ دی مشہور کتاب الجامع الصغیر من احادیث البشیر النذیر میں تیرے ول کیوں ویکھیا سمجھتے کیا ہی ہوے گا یہ خرید کے مینوں تو پتر پیش کیتی آباد رہ اللہ عزت افزائیاں فرمائے دارالکتب العلمیہ بیروت تو چھپی ہوئی صدقے جامع میرے کل موجود ہے صفحہ 346 ان عبداللہ ابن عباس رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم علی بن ابی طالب کرم اللہ وجہہ عیبت علمی او کما قال آقا فرماندے نے علی میرے علم دی زنبیل
زنبیل ہوندا تھیلا تھیلا او جڑا امر ایار ویسے امر لفظ عربی چ عمرو ایار پڑھدے ہوندے سن بچپن کہانیاں پڑھیاں سی تہاڈی ساڈی فیلڈ دے بندے تے کہانیاں بہت پڑھدے سن چونکہ اتھوں ہی تے جاگ لگدی ہے بچے جڑے کہانیاں پڑھدے نے یا سٹوری لکھن دا جنہاں نوں چاہ ہوندا ہے وہ پھر اگے جا کے اردو ادب نال متعلق ہو جاندے نے اور وہ اسٹیج دی دنیا چاہندے نے خواہ ادیب بن جان خطیب بن جان عالم بن جان شاعر بن جان اچھا عمرو ایار امر ایار ویسے لفظ صحیح امر اچھا تسی پڑھدے ہو عمرو ایار پڑھیا نہیں سی جے کہ عمرو ایار نے زنبیل میں سے دیا نکالا زنبیل میں سے یعنی وہ ہر شے انہیں زنبیل چ پائی ہوندی سی زنبیل چھوٹی جی ہوندی سی مگر وہ ہر شے انہیں پائی ہوندی سی تو زنبیل تسی کہہ سکتے ہو چمڑے دا تھیلا آقا فرماندے نے میرے علم دی زنبیل علی حیدر کرار ہے میں صدقے جاواں میرے نبی دے رازاں دا امین کون علی ہن پیچھے میرے جڑے بزرگ بیٹھے نے میرے بیٹے سوچن گے بھئی ایدیاں رگاں وچ خون علی دا اے دے مریداں نے اے دے پیاریاں نے اے دے داعیان نے دعوت دتی اینو تے عنوان دے دتا علی بھئی چڑھ گیا شیاں علی پٹری تے مینوں گڑی لوڑ میں کڑا علی علی کرنا کسے ذاکر کولوں سکھیا ہے او مینوں تے علی علی کرنا مرشد صدیق اکبر نے سکھایا ہے میں قربان جاوا کتھے لکھی ہے تاریخ مدینہ تے دمشق دارالفکر بیروت والا نسخہ 80 جلداں تے محیط میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد 14 صفحہ 131 اما جی عائشہ صدیقہ کریمہ فرماؤندیاں نے رأیت ابا بکر یکسر النظر الی وجہ علی میں تکدیاں رہنا میرے بابا ابو بکر صدیق نے سامنے بٹھا کے علی دے چہرے تے اپنیاں نگاہاں گڈ دینیاں میرے بابا صدیق اکبر نے مولا علی حیدر کرار دا تسلسل دے نال درشن کردیاں رہنا ایک دہاڑے میں ہاتھ چوم کے عرض کیتا اراکا تکسیر النظر الی وجہ علی بابا جان دی امان پاما تے استفسار کرا تیرانی پوچھنا عرض کیتا بابا ہر ویلے علی حیدر کرار فاطمہ دے زوج دے چہرے دا دیدار کر دے رہندے ریزن جان سکنیاں اکھوں میں چتھرو آگئے مرشد صدیق نے اکھا پونج کے فرمایا سمعت النبی ہوا یقول النظر الى وجہ علی عبادہ تیرانی عائشہ میں علی دے مکھڑے دی زیارت میں نہیں کردہ میں تیرے سر دے تاج کائنات دے لاڑے اپنے دل برو آقا محمد کو لو سنیا حضور نے فرمایا سی حسن حسین دے بابے علی دے چہرے نو ویکھنا اللہ دی عبادت ہے صدقے جامع اس مقام حیدری بارگاہ صدیقی اندر ہن ذرا جناب مولا علی کولوں بھی پوچھو صدیق کون ہے امام حاکم حدیث لے کے آئے جناب مولا علی نے کوفے دی مسجد دے منبر تے کھلو کے فرمایا سی لَأَنزَلَ اللَّهُ حُسْمَ أَبِي بَكْرٍ مِّنَ السَّمَاءِ صِدِّيقًا اے لوگو کوفے والیو سن لو صدیق اکبر نو ابو بکر پاک خلیفہ بلا فصل مصطفیٰ دے یار غار یار مزار نو اس صدیق والا ٹائٹل صدیق والا تمغہ اسی نہیں دیتا بلکہ لقب صدیق ابو بکر واسطے آسمانہ والوں آیا صدقے جاواں اور ساڈی نظر وچ صدیق بھی شان والا حیدر کرار بھی شان والا ایک دے گھر نبی دی بیٹی ایک دی بیٹی نبی دے گھر علامہ جی تسی مسکرا پہ ساڈی تقریر سوکھی ہو گئی ایک دے گھر نبی دی بیٹی ایک دے بیٹی نبی دے گھر تے میں لکھی ہے صدیق ہمارے ہیں حیدر بھی ہمارے ہیں صدیق ہمارے ہیں حیدر بھی صدیق ہمارے ہیں حیدر بھی ہمارے ہیں واللہ یہ دونوں ہی ہمیں جان سے پیارے ہیں حیدر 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 حیدر
حیدر حیدر واللہ یہ دونوں ہی ہمیں جان سے پیارے ہیں دونوں سے محبت ہے دونوں کی ضرورت ہے دونوں سے محبت ہے دونوں کی ضرورت ہے دریائے کرم کے یہ دونوں ہی کنارے ہیں صدیق ہمارے ہیں حیدر بھی ہمارے ہیں دیکھو ہیں علی سید صدیق بھی ہیں جید دیکھو ہیں علی سید صدیق بھی ہیں جید آقا نے نظر کر کے بخت ان کے سنوارے ہیں شعر پہ غور کریو ایک دل کا ہے دل بر تو ایک آنکھوں کی ٹھنڈک ہے ایک دل کا ہے دل بر تو ایک آنکھوں کی ٹھنڈک ہے ایک دل کا ہے دل بر تو ایک آنکھوں کی ٹھنڈک ہے سنیوں کے ظہیر رحمت دونوں ہی سہارے ہیں حیدر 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 جڑا کہہ سکتا ہے دو میں ہاتھ ایتھے تک اٹھا کے کہے گا حیدر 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 سویرے سویرے میرے پترا نے جا کے فیکٹری چ دسنا اور راتی کو مولوی ٹھنڈا ہی سدیا سی اپنا نہیں دسنا تسی کہ میں ایتھے ہاتھ رکھے سن دوویں ادھر لا ادھر نہیں ہون دیتا ادھر لا ادھر نہیں ہون دیتا ہائے جگے بن کے نہیں جگے بن کے نہیں محمد دی آل دے کمی بن کے ایتھے تک ہاتھ چنڈے بنا کے اٹھا کے کہو حیدر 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 سنیوں کے ظہیر رحمت دونوں ہی سہارے ہیں لو جی آخر تے میرا تقریباً 1 گھنٹہ پورا ہونے چ 2 منٹ باقی نے اے تیو رانیوں میں ہن تہاڈی گل کرن لگا جی اچھا جی میں پڑھن لگا پتر عورت دا ہر روپ نرالا عورت ہر روپ شان والی عورت بیوی ہووے مشکات دی حدیث اذا تزوج العبد فقد استکمل نصف الدین جدوں کوئی بندہ مؤمن نکاح کردا ہے نا او دی بیوی او دے ویڑے چاندی ہے تے او دا ادھا دین مکمل کر دیندی تیو رانیوں او پتر میں تہاڈی وکالت کر رہے ہیں اپنے وکیل دی گل تے سن لو سچیاں تے ہوو گیاں گھر جا کے او پت سنو میں قربان جاواں دیکھو عورت کئی بندے کہندے نے کہ عورت پاؤں دی جُتی ہوندی ہے دنیا وچ کہ بلا اس تو وڈا جھوٹ ہور نہیں میں سنیا کدی عورت پیر دی جُتی نہیں ہوندی میں تانوں مثال دینا قرآن پاک وچ موجود ہے حضور فرماؤندے نے نا اللہ پاک فرماؤندا ہے اے جڑے میرے جملے ٹوٹ رہے نے نا انہاں آوازاں دی وجہ تو ٹوٹ رہے نے کوئی بھی بندہ جدوں گل کردا ہے نا تو انہوں پراپر ایک امپورٹنس دی لوڑ ہوندی ہے ایک بندے نوں گلیں لا کے بندہ کہے جی کہو جی کی کہنا چاہندے ہو تے پھر آپ نال دیاں نال گل بات شروع کر دے تے جی جی آپ دی محبت اللہ تعالیٰ بہت ساریاں عزتاں نال نوازے قرآن وچ اللہ فرماوندا ہے ہن لباس لکم وانتم لباس لہن بھئی ایمان والے مردو تہاڈیاں ایمان والیاں بیبیاں تہاڈا لباس نہیں تسی انہاں دا لباس ہو ہن میں تانوں ایک مثال دین لگا بسم اللہ جی جڑے چودھری کہندے نے جی پاؤں دی جُتی ہوندی ہے عورت انہاں دی اکھ وچ اکھ پا کے کہن لگا کہ قرآن نے میاں بیوی نو ایک دوجے دا لباس آکھیا ہے ہن مثال سنیو میری کہ تہاڈے کول جُتی ہوے بور جان دی جُتی فیصلہ آباد تے بڑیاں مہنگیاں دکاناں میں تے چھوٹے شہر ٹوبا ٹیک سنگھ دا رہن والا ویسے کوئی 25-30 ہزار دی جُتی ساڈے شہر چ لبدی ہے 25-30 ہزار تک جُتی لب جاندی
ਇਹ ਤੁਹਾਡੇ ਸ਼ਹਿਰ 'ਚ ਕੋਈ ਲੱਖ 2 ਲੱਖ ਦੀ ਹੋਏਗੀ, ਇੱਥੇ ਵੱਡੀਆਂ ਵੱਡੀਆਂ ਦੁਕਾਨਾਂ ਨੇ। ਅੱਛਾ ਇੱਕ ਬੰਦਾ ਚੌਰੀ ਸਾਹਿਬ ਕਹਿੰਦਾ ਜੀ ਮੇਰੇ ਮੁੰਡੇ ਦੀ ਸ਼ਾਦੀ ਹੈ, ਵੀ ਚੱਲ ਵੀ ਜਵਾਨਾ ਜੁੱਤੀ ਤੈਨੂੰ ਮਹਿੰਗੀ ਲੈ ਕੇ ਦੇਣੀ ਹੈ, 2.5 ਲੱਖ ਦੀ ਜੁੱਤੀ ਲੈ ਆਉਂਦਾ, 2.5 ਲੱਖ ਦਾ ਖੁੱਸਾ, 2.5 ਲੱਖ ਦੀ ਜੁੱਤੀ। ਅੱਛਾ ਜੀ ਘਰ ਆਉਂਦਾ ਹੈ, ਸ਼ਾਦੀ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ, ਜੁੱਤੀ ਉਹਨੇ ਪੈਰ 'ਚ ਪਾਈ ਹੁੰਦੀ ਹੈ, ਤੇ ਪੁੱਤਰ ਇਹ ਜਿਹੜੀ ਤੂੰ ਟੋਪੀ ਲਈ ਹੈ ਸਿਰ ਤੇ, ਇਹ ਕੁਛ 150 200 ਰੁਪਏ ਦੀ ਆ ਜਾਂਦੀ ਹੋਏਗੀ, ਚੱਲ 200 ਦੀ ਲਾ ਲੈ, 300 ਦੀ ਲਾ ਲੈ, ਨਾਰਾਜ਼ ਹੀ ਨਾ ਹੋ ਜਾਏ, 500 ਦੀ ਲਾ ਲੈ ਯਾਰ, 5 ਦਿਨ ਬਾਗ ਦੇ ਨਾਮ ਦੇ 5 ਕਰ ਲੈਣੇ ਆ, 500 ਦੀ ਟੋਪੀ ਤੇ 25,000 ਦੀ ਜੁੱਤੀ। ਈਮਾਨ ਨਾਲ ਸੋਚ ਕੇ ਦੱਸੀ ਪੁੱਤਰ, ਤੇਰੇ ਪੈਰਾਂ 'ਚ 25,000 ਦੀ 2.5 ਲੱਖ ਦੀ ਜੁੱਤੀ ਹੋਵੇ ਤੇ ਇੱਧਰ 500 ਦੀ ਟੋਪੀ ਹੋਵੇ, ਇਹ ਜਦੋਂ ਘਰ ਜਾਏਗਾ ਤੇ ਬੈੱਡ ਥੱਲੇ ਲਾ ਕੇ ਕਿਹੜੀ ਸ਼ੈ ਰੱਖੇਗਾ ਤੇ ਸੰਦੂਕ ਤੇ ਲਾ ਕੇ ਕਿਹੜੀ ਸ਼ੈ ਰੱਖੇਗਾ? ਹੈ ਜੁੱਤੀ ਬਿਸਮਿल्लाह 2.5 ਲੱਖ ਦੀ ਜੁੱਤੀ ਹੋਵੇ ਕਿਬਲਾ, ਉਹ ਬੜੀ ਬੜੀ बड़ी रकम है, 2.5 लाख बड़ी कीमती जुत्ती, लेकिन फिर भी आना उन्हें बेड के थले ही है क्योंकि हुई जो जुत्ती, मगर टोपी चूंकि लिबास का हिस्सा है ते उत्तों सुन्नते रसूल है। ऐ तुसी जैकेट किड्डी सोहनी पाई है, कदी जैकेट ला के सुट्टी है बेड थले? नहीं ना सुट्टी, ते जुत्तियां ते रोज बेड के थले मंडी के थले ही होंदियां ने ना, जुत्ती थले मगर जैकेट चूंकि लिबास का हिस्सा है। ऐ अल्लाह तुहाडियां इज्जतां विच इजाफा फरमाए, भावें किसी ने लंडे चो लिया होवे कोट, भावें लंडे चो लिया होवे, मगर लिबास नूं ला के बैड थले कोई नहीं सुटदा। जुत्ती 2.5 लाख दी भी होवे ते रहना उन्हें बैड दे थले वे, लिबास नूं किबला सीने नाल लाईदा है। हुण अल्लाह ही जाने मैं की गई आउना, ए जेड़े बंदे कहंदे ओए औरत दी गल नहीं मन्नी दी, बंदा गुमराह हो जांदा है। चौरी जी जो धी नूं डोली च पा के टोरोगे, अपने दमाद नूं भी यही कहोगे कि भई औरत की गल नहीं मन्नी दी। मैं सदके जावां औरत बीवी होवे अपने हस्बैंड दे निस्फ ईमान दी वारिस, औरत भैन होवे अपने भरावां दियां इज्जतां दी अमीना हुंदी है, औरत बेटी होवे रब दी रहमत हुंदी है, औरत मां होवे ते बेटे बेटियां वास्ते बहिश्त हुंदी है। मैं सदके जावां कौन हुंदा है बाप, कौन हुंदी है मां, कौन हुंदे ने तियां पुत्तर। अल्लाह अल्लाह मैं बाप तो गल शुरू कर देना। अल्लाह दे प्यारे हबीब बोले, मौसूआतु रसाइल इब्ने अबी दुनिया विच हदीस मौजूद है। आका फरमांदे ने दावतुल वालिदी लिवलदिही मसलु दावतिन नबी कदी इंज भी बाप दियां शाना सुनिया सुनाया कर। अल्लाह के महबूब फरमांदे ने बाप कोलों भी दुआ लिया कर, जे मां दी दुआ जन्नत दी हवा होंदी है, बाप दी दुआ भी जन्नत दी हवा होंदी है। हुजूर फरमांदे ने बाप दी दुआ ओदे बच्चियां दे हक च इंज ही हुंदी है जिवें रसूल दी दुआ ओदी उम्मत दे हक च हुंदी है। इब्ने माजा दी हदीस, आका फरमांदे ने अल वालिदु औसतु अबवाबिल जन्ना, तेरे वास्ते जन्नत दा दरमियानी दरवाजा तेरा बाप है। कदी सोच जरा कितने तक्के खादे तेरे बाप ने तेरे वास्ते। बैंक विच मुलाजिम तू एवें नहीं लग गया, स्कूल टीचर तू एवें नहीं लग गया, यूनिवर्सिटी विच भर्ती तू एवें नहीं हो गया, कॉलेज दा लेक्चरर ते प्रोफेसर तू एवें नहीं बन गया, बिजनेसमैन तू एवें नहीं बन गया। ये तेरे मुरब्बे ए नौकरियां ए लिबास ए पी पी कर दियां उचियां उचियां गाड़ियां, धुआं उड़ांदियां चिमनियां वालियां फैक्ट्रियां ते मिलां। एवें नहीं, जे इलम है तेनू इलम ते मान है ते पहली बारी तेरी अम्मी ने तेनू बस्ता दे के स्कूले भेजिया। जे तेनू अपने हुस्नो जमाल ते मान है ते तेरे ए हुस्नो जमाल वाले तेरे नैन नक्श तेरी मां दे शिकम विच मुसव्विर कायनात ने बनाए। तू मरहूने मिन्नत कदम कदम ते अपनी मां दा अपने बाप दा सदके जावां। कौन हुंदा है बाप जेड़ा अपनियां खुशियां अपने बच्चियां तो वार के खुश होवे, जेड़ा औलाद दे हथों बार बार बेवकूफ बनदा है फिर अल्लाह दी कसमें खुश हुंदा है, फिर कहंदा चल कोई नहीं यार धोखा देने वाला है ते मेरा अपना ही मिट्टू ना। ओ मैं कुर्बान जावां मेरी धीओ राणियों, मैं तुहानू भी कहांगा हुजूर दी हदीस तिरमिज़ी विच
رضا الربی فی رضا الوالد وسخط الربی فی سخط الوالد. اگر کسی دھی رانی نے کوٹ میرج دا ارادہ کر لیا اپنے باپ نو گھنڈ کرن دا ارادہ کر لیا نانا دھیے تینو اما خدیجہ دی چادر طہارت دا واسطہ تینو اما عائشہ دی ردائے نور دا واسطہ تینو مصطفیٰ دی بیٹی فاطمہ زہرا دیاں لج پالیاں دا واسطہ اپنے باپ دی پگ دا شملہ نیوان ہون دے میں باپ تیرا بھر جاوے گا شادی تے تیری ہوئی جاوے گی نہ اپنے باپ نو عدالت وچ کسیٹیں. اللہ دے حبیب فرمان دینے او جے دیتے او دا باپ ناراض اللہ ناراض ہے جے دیتے او دا باپ راضی اللہ راضی ہے. کون ہندہ ہے باپ جڑا اپنیاں اولاداں تو اپنیاں خوشیاں وار دیندہ ہے تے ماں کون ہندی ہے وہ جڑی ٹی بی دی دوائی نہیں لیندے میرے پتر دی فیس کدرے پہ ہون تو رہ نہ جاوے. اللہ اللہ تے میں لکھیے جن شک میں چوں جایا زی ہونو ماں نہیں لبنی جن شیر پہ آیا زی ہونو ماں نہیں لبنی نہیں لبنی نہیں لبنی نہیں لبنی او دے حصے چ آیا سی ایک پھل کا دوپہرانو او بھی تینو کھوایا سی ہونو ماں نہیں لبنی ہونو ماں نہیں لبنی ہونو ماں نہیں لبنی نہیں لبنی نہیں لبنی او باپ نہیں لبنا جن ٹرنا سکھایا سی او باپ نہیں لبنا جن ٹرنا سکھایا سی جن چکے کے کھڑایا سی ہونو ماں نہیں لبنی ہونو ماں نہیں لبنی ہونو ماں نہیں لبنی نہیں لبنی کنج ہے تے او ان پڑھ سی پڑھ لیندی سی دکھ سارے کنج ہے تے او ان پڑھ سی کنج ہے تے او ان پڑھ سی پڑھ لیندی سی دکھ سارے جن جی نہ سکھایا سی ہونو ماں نہیں لبنی خود لیٹ کے گلے تے ساری رات جنے تینوں سکے تے سوایا سی ہونو ماں نہیں لبنی ہونو ماں نہیں لبنی ہونو ماں نہیں لبنی نہیں لبنی نہیں لبنی تیرے جے پتھر نو کھڑ کھڑ کے زہیر احمد جن لال بنایا سی ہونو ماں نہیں لبنی. عورت دا ہر روپ نرالا عورت ماں ہووے بچیاں واسطے سب کچھ وار دیندی ہے. عورت پین ہووے کربلا ول چاٹی مار اوے اپنے ویراں دے قدماں تو اپنا سب کچھ وار دیندی ہے. عورت بیٹی ہووے اللہ دی رحمت بن کے ماپیاں وال آوندی ہے. عورت بیوی ہووے اپنے خامند دے نصف ایمان دی وارث ہوندی ہے. صدقے جاواں تے بیٹی دی شکل وچ جنہاں نو اللہ عورت جنہاں دے گھر وچ بھیجدا ہے او بندے اللہ نو بڑے چنگے لگدے نے. مسند احمد وچ مصطفیٰ دی حدیث آقا فرماندے نے لوگو او جنوں اللہ پاک نے دو بیٹیاں دتیاں ان پال کے پوس کے
وڈیاں کر کے اچھی جگہ تے ویاہ دتیاں فالہل جنہ جنت لے گیا جے تی کی ہوندی ہے تقریر میری موگی پتر میں اپنے کلام تے اختتام کرن لگا ٹائم میرا اوور ہو گیا تی کی ہوندی ہے کوئی مصطفیٰ پاک کو پوچھے امام ابن شاہین دی کتاب فضائل فاطمہ اردن تو چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے صفحہ 35 اتے حدیث لکھی ہے تیاں نل پیار کریا کرو تیاں بوجھ نہیں ہوندیاں تیاں تانا تے مینا نہیں ہوندیاں میں صدقے جاواں حدیث دے لفظ سنیا میرے نبی نے اپنیاں 4 شہزادیاں وچوں سب تو چھوٹی شہزادی حضرت فاطمہ زہرا سب نو پتہ ہے ابو داؤد دی حدیث ہے جدوں سیدہ فاطمہ اوندی سن سرکار اٹھ کے محبت نال کھلو جاندے سن حضرت فاطمہ نو کلیجے نال لاوندے سن متھا چومدے سن آپ سرکار دا ہاتھ چومدیاں سن حضور اپنی مسند تے اپنے قریب بٹھا لیندے سن مگر اے گل تسی زندگی چ پہلی مرتبہ سننی ہے اوے حضور اپنی بیٹی نو جدوں لاڈ نال مخاطب کردے سن نا سرکار فرماؤندے سن فدا کی ابی و امی فاطمہ تیرے تو میں محمد دی ماں بھی صدقے میں مصطفیٰ دا باپ بھی صدقے تو میں لکھے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے ہاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے ہاں ہوندیاں نے ناشک و کوئی تقدیراں دا بڑا مان انہاں ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے ہاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے ہاں ہوندیاں نے ماں نال وفا دیاں نے باپل لئی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے جدوں ٹولی چ بیٹھ کے بیڑا سنجا کر جاندیاں نے جدوں ڈولی چ بیٹھ میں اکثر سوچدا ہوندا سا یار جدوں کڑیاں نو رخصت کیتا جاندا ہے میری بھی شادی وقت میں منظر ویکھیا سی جدوں بیٹیاں نو رخصت کیتا جاندا ہے ماں باپ نو دندلا کیوں پیندیاں نے اپنی دھی رخصت کیتی اودن اکدا کھلیا او جدوں ڈولی چ بیٹھ کے جاندیاں نے بیڑا سنجا کر جاندیاں نے بیڑے دی زینت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے ہاں ہوندیاں نے اچھی بیڑے وچ کھنگ دیاں نہیں اے شرم دا بوہا لنگ دیاں نہیں اچھی بیڑے وچ کھنگ دیاں نہیں اے شرم دا بوہا لنگ دیاں نہیں تصویر شرافت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے ہاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے تے تسی صاحبان اولاد جڑے بندے بیٹھے ہو قبلہ بابا جی اگر تواڈے بیٹے بیٹیاں جدے ہے نے میں تانوں مخاطب کر رہا پوت ایک بھی ہوئے نا
24 ਘੰਟਿਆਂ 'ਚ 2 ਘੰਟੇ ਉਹਦੀ ਰੀ ਸੁਣਨੀ ਪੈਂਦੀ ਏ ਧੀਆਂ ਭਾਵੇਂ 7 ਵੀ ਹੋਣ ਘਰ 'ਚ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮੇ ਫੋਨ ਕਰਕੇ ਕਹਿ ਦਿਓ ਧੀਏ ਮੈਂ ਆ ਰਿਹਾ ਕਸ਼ਮੀਰੋਂ ਆ ਰਿਹਾ ਕੀ ਲੈ ਕੇ ਆਵਾਂ ਉਹ ਕਹਿੰਦੀ ਅੱਬੂ ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਖੈਰ ਨਾਲ ਲੈ ਕੇ ਆਵੇ ਆਪੇ ਹੀ ਆ ਜਾਓ ਤੁਸੀਂ ਬਸ ਸਾਨੂੰ ਕੁਝ ਨਹੀਂ ਚਾਹੀਦਾ ਸਾਡਾ ਸਭ ਕੁਝ ਤੁਸੀਂ ਹੋ ਇਹ ਹੱਥ ਕਦੇ ਵੀ ਅੱਡੇ ਦੀਆਂ ਨਹੀਂ ਇਹ ਸ਼ੁਕਰ ਦਾ ਦਾਮਨ ਛੱਡਦੀਆਂ ਨਹੀਂ ਇਹ ਸਬਰ ਦੀ ਮੂਰਤ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਧੀਆਂ ਤੇ ਪਰਾਈਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਹਾਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਮਾਂ ਬਾਪ ਨੂੰ ਛੁਡਾਣ ਗਈਆਂ ਦੋਜ਼ਖ ਤੋਂ ਜ਼ਹੀਰ ਬਚਾਉਣ ਗਈਆਂ ਮਹਿਸ਼ਰ ਦੀ ਦੌਲਤ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਧੀਆਂ ਤੇ ਪਰਾਉਣੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਮੈਂ ਮਮਨੂਨ ਹਾਂ ਆਪਣੀਆਂ ਬੇਟੀਆਂ ਦਾ ਬਹੂ ਰਾਣੀਆਂ ਦਾ ਮਾਵਾਂ ਬਹਿਨਾਂ ਦਾ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਮੇਰੀ ਗੱਲ ਸੁਣ ਲਈ ਤਵੱਜੋ ਨਾਲ ਤੇ ਪੁੱਤਰ ਜ਼ਿੰਦਗੀ ਉਦੋਂ ਆਸਾਨੀ ਨਾਲ ਗੁਜ਼ਰਦੀ ਹੈ ਜਦੋਂ ਇਨਸਾਨ ਆਪਣੇ ਫਰਜ਼ ਅਦਾ ਕਰਨੇ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ ਤੁਹਾਡੇ ਹਸਬੈਂਡ ਨਾਲ ਤੁਹਾਡੇ ਸਸੁਰਾਲੀ ਰਿਸ਼ਤਾਦਾਰਾਂ ਨਾਲ ਜਿਹੜੇ ਤੁਹਾਡੇ ਕਨੈਕਸ਼ਨਸ ਅੱਲਾ ਨੇ ਬਣਾਏ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਲਹੂਜ਼ ਰੱਖੋ ਆਪਣੇ ਫਰਜ਼ ਅਦਾ ਕਰਨੇ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿਓ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਤੁਹਾਡਾ ਹੱਕ ਤੁਹਾਡੀ ਦਹਲੀਜ਼ ਤੱਕ ਆਪੇ ਪਹੁੰਚੇਗਾ और तुहानू दुनिया की कोई ताकत अल्लाह जल्ला शानहू दे हुक्म नाल सता नहीं सकती तुहाडे ते जुल्म नहीं हो सकता अल्लाह पाक जल्ला शानहू अज दी महफिल कबूल फरमाए शहबाज कादरी अदनान अली शान अली दीगर जितने भी इन्हां दे वीर भरा बुजुर्ग माँ बाप जिन्हां ने ये हुजूर दा जश्न मीलाद सैलीब्रेट किया अल्लाह पाक जल्ला शानहू जज़ावां अता फरमाए मैं उत्थे परसनली भी अपने इस बच्चे दे घर कह के आया ਇੱਥੇ ਵੀ ਕਵਾਂਗਾ ਅਸੀਂ ਜਦੋਂ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਬੈਤ ਕਰਦੇ ਹਾਂ ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾ ਸਬਕ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸ਼ਜਰਾ ਦੇਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਦੇਈਦਾ ਪੁੱਤਰ ਅਸੀਂ ਲੋਕਾਂ ਵਾਸਤੇ ਕਾਰਾਮਦ ਬਣਨਾ ਹੈ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਅਗਰ ਕਿਸੇ ਦਾ ਫਾਇਦਾ ਨਹੀਂ ਨਾ ਕਰ ਸਕਦੇ ਤੇ ਕਿਸੇ ਦਾ ਨੁਕਸਾਨ ਵੀ ਨਹੀਂ ਕਰਨਾ ਕੁਝ ਨਹੀਂ ਹੁੰਦਾ दूसरियां दे कम आवो अगर तुहाडे नाल कोई बज़ाहिर जुल्म नहीं हो रहा है बर्दाश्त कर जाओ और ख़ास तौर पर माड़ा बंदा अगर मद्दे मुकाबिल होवे ते नीवी पा के लंघ जाओ अल्लाह तुहाडियां इज्जतां दे फरेरे लहरा देवेगा पाकिस्तान जिंदाबाद।